اما دی آمینہ فرمان دیا بیٹا پتہ نہیں انج لگتا ہے جویں آخری کھڑیاں نے، انج لگتا ہے جویں آخری شان ہے، انج لگتا ہے جویں اج زندگی مک جاوے گی۔ اتنی گل سنی تے میرے محمد دیاں اکھیاں بس گئیاں صلی اللہ علیہ وسلم۔ فرمایا اما دی باپ دی قبر تے لے کے جانا سی نا، فرمایا بیٹا پتہ نہیں زندگی ساتھ دے نہ دے، او مکہ دور تے دور مدینہ دیکھے شاہ خبرم نہ کوئی، بچ پردیش مقدر والی اے بات برابر ہوئی۔ حضرت اما دی آمینہ دل دے اندر خواہشاں بریاں سن، میرا بیٹا جوان ہوئے گا، انہوں جوانیاں ماں دیاں ویکھاں گی، میرا پتر جوان ہوئے گا، ایدہ نکاح کراں گی، سارا عرب ویکھے گا۔ دل دیاں دل اندر رہ گئیاں نے۔ اما دی آمینہ اپنی لوٹی نو بلایا، ایمن آکھیا میرے قریب آدھے شہینم، ایمن دے سامنے میری آقا دی اما جان ہاتھ باندیاں تھے اندیاں لے جا میرے بیٹے نو، انہوں باپ والا پیار بھی کرنا میں، انہوں ماں والیاں محبتہ میں دینی، میرے لانوں کدی روم نہ دینی، میرے بیٹے نر پیار کرنا میں۔ آج آخری میرے ماں نے سینے لایا، میرے پاک پیغمبر علیہ السلام نو آکھیا لے او بیٹا حوالی رب دے تے لمبی پئی جدائی۔ آج اماں دی آمینہ دنیا تو چلیاں گئیاں، حضرات زندگی دے ایام بڑے اوکھے گزر دینے، جدو ماں پیام دا سایہ اٹھ جاوے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اج تھوڑی جی عمر نام، آج میرے آقا تھوڑی جی عمر، چاچا ابو طالب آیا سامنے بیٹھایا، آمدہ اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم، سونے جا کتے کم محنت مزدوری کر تاکہ حالات معاملات ٹھیک ہو جاون۔ نبی پاک علیہ السلام دی آنکھیاں برسیاں، فرمایا چاچا میں کوئی کام نہ سکھیا، میں نے نہیں پتا کیڑا کام کرنا ہے۔ فرمایا حضرت خدیجہ الکبریٰ کو رضی اللہ تعالی عنہا دا لوگ تجارت واسطے مال لے کے جاندے، میں گل کرنا تو دا مال لے کے تجارت واسطے جایا کر۔ اج نبی پاک علیہ السلام نو لے کے ابو طالب آئے حضرت خدیجہ دے کو، گل بات ہے ہوئی، فرمایا تو مال دینا ہے تے میرا بھتیجا مال لے کے جائے گا، اور ایک گل یاد رکھی میرا بھتیجا بڑا انصاف کرنے والا ہے، ایماندار ہے۔ سیدہ نے مال دیتا کہ نبی پاک علیہ السلام سواری دے کول کھڑے، توجہ کرنا آخری بات سواری کو نبی پاک کھڑے نے، عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام مال آیا، سیدہ خدیجہ دا مال ویکھیا، تے میرے آقا علیہ السلام کھڑے نے، تے میرے نبی دیاں نگاہاں پئیاں تے ویکھیا، میرے پاک پیغمبر علیہ السلام ویندے نے کسے نو تجارت واسطے مال دے کے ماں پئی ٹور دیے، کسے نو کسے دا باپ ٹور رہے آوے، کسے نو کسے دا ویر دلاسے دے کے روانہ کر رہے آوے، اور لوگوں پتہ دینا جنہوں بیٹا باہر دے کسے ملک دے اندر چلا جاوے، حضرات توجہ کرنا، ماں بھی محبتاں کر دیے، بیٹا بھی محبتاں کر دائے نا، بیٹیاں بھی پیار کر دیا نے، تے ماں باپ بھی محبتاں نل ٹور دینے آندے نے، پتر جتھے پیر ہووی اتھے ہی خیر ہووی۔ آج میرے نبی نے ویکھیا، آج کملی والے نبی نو ویکھیا، دلاسے دے کے ٹورن والا نظر نہ آیا۔ آج میرے پاک پیغمبر علیہ السلام رو رہے نے، لوگوں ازمائشاں انساناں دے امنیاں نے، کدی ازمائش آ جاوے اللہ اولاد نہ دے، مالک دے شکوے نہ کریا کر، جس نبی دا کلمہ پڑھے آوے، جس پیغمبر نو رہبت رہنما مرشد آدم منے آوے، اس پیغمبر دی زندگی وال ویکھیا کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے کس لمحات دی زندگی گزاری، اس طریقے نال زندگی دے ایام گزارے نے۔ حضرات چل دیا میرے پیغمبر علیہ السلام نو میرے مالک دا حکم ہویا تے خالق دا آرڈر ہویا، آکھیا سونے اللہ دے پاک پیغمبر آقا جاؤ تے شہینہ لوگاں نو اللہ دا تعارف کروا دیو، انہاں نو دسو کہ رزق دین والا کون ہے، انہاں نو دسو سجدہ کدے اگے کرنا ہے، انہاں نو دسو کہ مشکل کشا کون ہے، حاجت
فضیلتاں دین والا کون ہے؟ انہاں نوں دسو بیٹے بیٹیاں دین والا کون ہے؟ نو حضرات بیٹے دیوے تے اللہ دیوے، بیٹیاں دیوے تے اللہ دیوے، او تیاں دیوے پت دیوے، اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا؟ پاویں لکھ ہم جو آندے موتی رول نے سارے اختیار میرے اللہ کون نے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، لوگوں توجہ کرنا جے مکے چ اعلان کیتا ہی نہ، مکے والیاں نے میرے پیغمبر نو دشمن بنایا، مدینے اندر اعلان کیتا، مدینے والیاں میرے پیغمبر نو دشمن سمجھیا، اج طائف دا میدان توجہ کرنا ذرا، اللہ دی قسم جنہ بیت اللہ ویکھیا، جنہ مدینہ ویکھیا وے دل تڑپ دے، جنہ ویکھیا کوئی نہیں دل درسدا ہے، اللہ تانوں ساریاں نو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے وے، اللہ دے اگے دعا کریا کر، اللہ تیرا گھر ویکھاں، تیرا در ویکھاں، تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لنگان نو جی کر دا۔